چاچے نے تاں مینوں 500 دتا اے۔ تے مینوں وی دیو سرکار، کیا زیادتیاں کردے ہو چاچا بھتیجا دوویں۔ لو چاچا جی۔ میں ایہہ لینا 2000۔ 2000 روپیہ، میں 5000 روپیہ منگی۔ میں 5000 لینی۔ میری بیوی ریٹ ہائی ہوئے نیں بابا جی۔ شاہ دا وی ریٹ ہائی اے، چاچے دا وی ریٹ ہائی اے۔ میری بیوی رہندی اے۔ ویہڑا شیڑا کھا آئے نیں آہندے۔ ویہڑا کھا آئے آں؟ ویہڑا کھا کے آئے نا بنا۔ نہ جی۔ ہاں، ہاں، صحیح۔ چنگی اتوں نے پلیٹ بھر کے۔ ہلو۔ ویہڑے کھا کے تے اوتھے بیٹھے آئیے۔ کون اے؟ عارف۔ اچھا، چاچا عارف، صحیح ہو گیا۔ توں کونی کھا کے آیا؟ میں اک دو ترے بوٹیاں کھا کے بس۔ نہیں، شوق نال تے آیا پیا، تیرے ویہڑیاں دی شوق ہے، مینوں شک پیندا پیا۔ ایہہ لو، ہاں، ٹوٹے وی کر دینے۔ کوئی گل نہیں۔ ارے سرکی، کیا کیا تو نے؟ السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم جناب صبح 5:30 دا وج گیا، جاگ گئے آں، چھت تے چڑھے آں، میں کہیا چلو ولاگ شروع کرنے آں۔ اج جناب عید دا دن اے، اس واسطے صبح صبح اٹھے آں، میں کہیا چلو اٹھنے آں، اٹھ کے نہانے دھونے آں، کپڑے چینج کرنے آں، فیر مسجد چلنے آں، عید شید پڑھنے آں، بندیاں نال عید شید ملنے آں۔ ساڈے نال جڑے رہو، ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ فی الحال مسجد چلنے آں، جا کے عید شید پڑھنے آں، فیر آ کے قربانیاں وی کرانیاں نیں۔ پچھلی وار تے پورے پنڈ نے کٹھیاں قربانیاں کرائیاں، اس واری ایہی سوچ رہے آں کہ وکھریاں وکھریاں قربانیاں ہونیاں نیں، بندیاں نے اپنی اپنی قربانی وکھری وکھری کرنی اے۔ ویکھو کے بندا اے۔ تے فی الحال مسجد چلنے آں، جا کے نماز شماز پڑھنے آں عید دی۔ Let's go, مسجد چلیے پہلے، ہوئے نا دوجا کم بعد میں۔ اے لو جی، نہاتے دھوتے آں، کپڑے شپڑے چینج کر لئے، ہن چلنے آں مسجد، جا کے عید دی نماز شماز پڑھنی اے، فیر عید شید ملنے آں۔ آ جاؤ۔ اے لو جی، عید شید پڑھ کے اسی گھر پہنچے اپنی بیٹھک دے وچ۔ ہاں جی، ایتھے لنگر پانی پیا وا وا تے کولے مرشد پاک وی بیٹھے نیں۔ مرشد سناؤ، کی حال اے؟ بڑے تیار شیار۔ او سرکاراں، عید مبارک ہووے۔ سناؤ، او سناؤ، جپھا مارو، خیر ای، تہاڈے کپڑے نہیں خراب ہوندے، واسکوٹ تسی پائے اے۔ سناؤ، کی حال اے؟ ٹھیک ہو؟ آج لک ویکھو شاہ دی، ماشاءاللہ جی ماشاءاللہ، بڑے سوہنے پئے لگدے۔ شاہ جی، کوٹ کتھوں آندا جے؟ ہیں؟ نہا کے آیا۔ ہلا نہا کے آئے ہو، دند اونج ای اسی کل دے صاف کیتے نیں، ہے نا؟ ہاں۔ تے ادھر آؤ نا، کوئی لنگر پانی کرو سرکار، واہ واہ مال کولے رکھیا جے، کون کھا کے گیا اے؟ اچھا جی، ٹھیک ہو گیا۔ کی کھاؤ، سیویاں یا کوئی فلودہ شودہ پیا جے، کی کھانا جے؟ ہیں؟ اے لو جی، عید مبارک اندر پئی پڑھیندی، ساڈے نال ہی مل لو سرکار۔ ٹھیک ہو؟ عید مبارک۔ کٹھے ملن ڈر پئے دوویں جنے، وکھرے وکھرے کرو، ٹائم بناؤ گے۔ ہن سرکار سناؤ، کی حال اے؟ ہاں جی شاہ جی، کتھوں آندا جے کوٹ؟ کہ لٹ آندا جے؟ ڈنگیاں توں لے۔ ہائے، ڈنگیاں توں۔ بڑا سوہنا کوٹ اے، مینوں دے چھڈو۔ ہاں، دے چھڈ، 100 روپیہ لے لے، صحیح گل شاہ جی۔ بہت صحیح نا، بہت صحیح نا۔ مرشد لو۔ اوہ۔ عید مرشد نوں دینی اے کہ ایتھے مارو ہاں۔ کوٹ بنو انہاں نوں دے سکنا۔ اچھا۔ ہاں، لو۔ ٹھیک اے۔ اے لوکاں ہوشیاری پیندے نیں، کوٹ لینا ہزار ہزار دا ویکھ کے، اوہ انہاں دا دل کوئی 500 دا ٹھگ چھڑاں۔ تے ایڈی گرمی سرکار، لاہو اے لو۔ ایہہ گرمی اے نا۔ لاہ چھڑو سرکار، میرے کول تے نہیں پیسے چاہیدے، کل والا 500 کوئی نہ چاہیدا۔ گرمی پائے۔ چاہیدا۔ اے ویکھو پیسے لین آئے جے، کل لے نا شاہ نا کوئی 500 روپیہ دھارا۔ ایہہ بندہ خراب اے۔ بندہ خراب۔ اے لو جی، ادھر چاچو جان بیٹھے نیں، چاچو جان بخار ہو گیا۔ چاچے دا ایہہ بخار کوئی ٹھیک ہویا، چاچے دا وی گلا خراب اے، میرا وی گلا خراب اے، مینوں وی بخار اے، چاچو جان نوں بخار اے، ایہنوں پیار آکھدے آ۔ چاچو جان اٹھو ہاں اک واری، کرماں والو عید ملو، کوئی عید دیو، کرماں والو عید غریب دا دیہاڑا اے۔ اٹھو سرکار۔ ہاں۔ او سرکار اٹھو نا، عید تے ملو نا۔ بخار ہویا یار۔ ہاں جی، ویکھ لو چاچا عید نہیں پیا ملدا کہ 500 دینا پیسے۔ چاچا اٹھے نا ہوتا۔ او 500 دینا پیا اے۔ ہاں۔ عید مبارک جناب، عید مبارک، عید مبارک۔ سناؤ۔ آ مریض اکٹھے ہوئے آں اسی۔ او ساڈا دل پیا کردا سوں جائیے، قسمے بڑا ہی بخار دو جنے نوں۔ بخار ہوئے آ۔ ہے نا چاچا، بخار ہوئے، چاچے نے ویکھیا پسینہ وی ہویا۔ دیو عید پہلے۔ او عید بڑا انہاں نے مینوں کوئی دتی، مینوں عید کتھوں لبھی؟ او بندے نا جی، اندر وڑ گیا وڈا جنا۔ 500 روپیہ دیندے ہی کرے، رات دیندے ہی چا۔ السلام علیکم علی صاحب، عید مبارک جناب۔ سناؤ۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ تسی سناؤ، کی حال ہے؟ ٹھیک ہو؟ سب ودھیا۔ چاچو جان ادھر آؤ نا، ویلا چاچا نس چلے۔ اچھا، بلا کے لیاؤ، جلدی لیاؤ نے۔ آکھو کرماں والو عید دیو سانوں، اسی اتھے ترے جنے بیٹھے آں عید لینے واسطے۔ چلو جی، چاچو جان نے وڈے جنے نوں لین دا، چاچا پیا تے عید لینی اے۔ وڈا جنا پیا تے چاچے نے کول لینی اے، کوئی سمجھ نہیں پئی آندی ہن کی کرنا اے۔ یار، کدے 500 دیندے، کدے 1000 دیندے۔ تسی چاچے ہو، میں بھتیجا۔ میں بھتیجا ہاں۔ کتنے دینے؟ او نا، آپے صلاح کرو، پر مینوں وی دیو عید بھاویں۔ او چاچا دے بھاویں بھتیجا دے۔ او میں تے نکا نا تہاڈے نالوں۔ چاچے دی دینی۔ یار، 500 میں کوئی یار، 500 روپیہ لے لے۔ چلو ٹھیک ہے، صحیح ہے۔ ادھر تے من دے چھوڑو۔ تے تسی آپس پے جانو۔ چلو چاچے نے 600 دے چھڑی۔ چاچا فیر میں ہی رہ گیا، من نہیں نا توں دتی۔ میں تینوں کتھوں دیاں؟ اللہ یار، 100 روپیہ توں لے۔ اے فیر زیادتی ہے کہ نہیں زیادتی؟ زیادتی چنگی بھلی ہے سرکار کے۔ تے آپوں 500 تے مینوں 100۔ میں 500 روپیہ میں چاچا لے عید لے کے، سپینوں بندے آئے نیں، توں تے 100 100 دئی آونا۔ چاچا توں چنگا بندہ ہے۔ او میرے کول 50 روپیہ رہ گیا، بس یہ ہے۔ چلو، 100 نہیں، 130، 200 چھڈو۔ چاچا ادھر کوئی آکھیا جیب ٹو، بس سپین والیاں دی جیب ٹو چاچا۔ 4-5 ہزار نوں ہتھ ماری دا کہ۔ او چاچے نوں بخار ہویا، مینوں بخار ہویا، چاچو جان نوں بخار، دو جنے بخار۔ اسی او دوائی واسطے پیسے ہی کوئی نہیں ہن، جیہڑا 500 ہے۔ جیہڑا 500 روپیہ او لوا کٹی۔ چل چاچا، لے پیسے کے۔ جیہڑا 500 روپیہ۔ چاچا دے عید میری تے دے نا، مینوں جان دے، میں سونا۔ یار، توں لے لے ہی نہ۔ دے لو چاچا، 130 روپیہ پیا دیندا، میں کی کرنا ہے؟ او 230 ہے یار۔ چاچا، بہہ جا ٹو، جنا کولے بیٹھے آ۔ او بہہ جا۔ میرا تے جے بٹوا خالی ہو گیا سویل دا۔ تے کیہڑا ہے بینک چ جانے سر؟ او سانوں تے کون جنا کوئی شے دتی؟ سانوں تے کوئی نہیں شے دتی۔ او جیہڑا آوندا، اوہنوں 100 روپیہ۔ جیہڑا آوندا، اوہنوں 500 روپیہ۔ جیہڑا بھریا میں خالی۔ بٹوا عید دے سانوں۔ او اللہ۔ چاچو جان بٹوا خالی کر چھڑیا جی واقعی۔ من خالی ہو گیا۔ جان توں بھر لیاؤ، جان۔ اندر بھر لیاؤ۔ روپیہ لکھ ہا تے خالی ہو گیا۔ چاچا ہی واہ نے، چاچا ہے یہ۔ چاچا کم چل جاندا۔ آہو، اوئے یہ ہے۔ اے وی ہے تماشا۔ اے سوا عید وی لبھی آ۔ صحیح ہے، بڑی ہے چاچا کے۔ نہیں، اے 100 روپیہ دتا ہی جا۔ ادھر ساڈی فرح بتول بیٹھی ہے، گڈی رانی۔ کی گلاں نے، عیداں منا رہے ہو؟ اج پاپا کونی عیدی دے رہیا؟ پاپا کونی نا عیدی دے رہیا؟ ہیلو جی، عید کیوں؟ چاچے نے تاں مینوں 500 دتا ہے۔ تے مینوں وی دیو سرکار، کیا زیادتیاں کردے ہو چاچا بھتیجا دوویں۔ لو چاچا جی۔ میں کیا لینا 2000؟ 2000 روپیہ، میں 5000 روپیہ منگی۔ میں 5000 لینی۔ میری بیوی ریٹ ہائی ہوئے نے بابا جی۔ شاہ دا وی ریٹ ہائی ہے، چاچے دا وی ریٹ ہائی ہے۔ میری بیوی بھی رہندی ہے یہ بھائی۔ پچھلی میری تہانوں لب جائے گی۔ ہاں۔ میری پچھلی میں 5000 پورا۔ ہلو جی، چاچو جان نے تے 2000 ٹھکرا چھڑیا جے۔ ہاں۔ ہاں جی، تے طاہر فاروق آ گئے نے۔ طاہر فاروق آ گیا۔ طاہر فاروق لینی ہے۔ آہو کہ لینی آ سکے طاہر فاروق۔ ہاں جی، دراون دی عید کڈ رہا۔ وڈا بھرا ہے، عید دے نکیاں نوں کے۔ ہیں، گھر اسی وی گھر ہی بیٹھے آں۔ عید کوئی وی دے۔ سانوں سرکار۔ رولا پیا عید دا اگے ایتھے۔ عید تے ہوندی، لوک پیار محبت نال 50 وی دے کھڑے۔ کیوں چاچا جی؟ چاچے دے 2000 وی نہیں پئے لیندے تسی، تے 50 وی دے سکدے۔ پچھلی عید میں مگروں آیا وی، او آیا روپیہ 5000 بندے پئے۔ رات گئی تے بات گئی۔ رات گئی۔ پچھلیاں عیداں گئیاں کہ؟ جیہڑیاں پچھلیاں سالوں پہلے دو نا۔ چاچا بڑا خوش ہو گیا، 2000 ویکھ کے پہلے خوش ہویا، لے بھائی۔ اوہناں تاں فیر آکھیا نے، ایہہ نہیں میں لینے، چک کے لینے نے۔ ایہہ توں تھڑکانے۔ اوہناں اسی 5000 توں گھٹ نہیں لینا، چاچا، صحیح اے؟ میں 5000 روپیہ دے بھئی۔ من کے لینا ہی نہیں اے۔ دیکھو ہاں، اوہ نا 500-500 تے ولائی آندے جے۔ 2000 روپیہ میں پچھلی عید دا لینا، 3000 ہن عید دا لینا۔ ایتھے ہی آ عید، ایہہ عید دے نا، دوجے تہانوں کوئی وکھرے داند۔ نہ، میں ہی وکھرے داند دوں۔ چلو۔ اسی اکٹھے ہی لینے نے، اکٹھے ہی ساڈے دے چھوڑو، صحیح۔ 5000۔ 5000، 2500 دے چھوڑو سانوں دونوں، صحیح چاچا؟ او 2500 نہیں لینا، اگوں ایہنے کوئی بندے نے۔ او چاچا دے دا کہ۔ اے لو جی، ٹائم پورے 4 دا وج گیا، وردی لاہ چھڑی عید والی، ہن باہر چلے آں، پٹھے شٹھے پا لئے۔ چاچو جان نوں بخار اے، چاچا تے اج فل آکڑیا پیا دا، توں جان تیرا کم جان، عید والے دن میں پٹھے کونی پانے آ۔ تے میں ہن جناب جا رہیا باہر پٹھے پان، تے میاں ہوری مینوں ویکھ کے دوروں ہی اینا you turn مار گئے نے۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو، بھجدے پئے جاندے، پتہ نہیں کی ہویا نے۔ ہاں جی، ادھر کتے قربانی ہو رہی اے یا کہ شاپر بھرو ہوئے نے۔ ہاں جی میاں صاحب، کی حال اے؟ میاں ایہناں نوں کی کیتا جی، نس گئے نے۔ اے لو جی، حویلی پہنچے آں، ساڈی ویہڑی بجھی اے، قربانی کونی ہوئی اے، تے کیوں اسے قصائی بزی نے، تے قصائیاں آکھیا کل کراں دے انشاءاللہ۔ ہاں جی، ہن صبح انشاءاللہ ساڈی قربانی ہووے تے کل صبح صبح ہی کراں دے انشاءاللہ، ٹائم نال کراں دے نا۔ ہاں جی، ہن نال ٹائم ہی تھوڑا اے۔ تے اگے کال کیتی نے، آکھدے نے ویہڑی لے کے آ جاؤ، میں کہیا ہن نہیں جناب، صبح اسی کراواں۔ تے ہن شام ہو جانی اے، ٹائم پچھے 5 وج گئے نے، پچھے 3-4 گھنٹے نے شام پے جانی، نھیرا پے جانا، فیر میں کہیا نہیں، صبح ہی کراواں گے انشاءاللہ۔ ادھر پوری چس لے رہیا جے، پوری بالٹی نوں منہ لا لیا سوہنے۔ میں گرمی چنگی بھلی گرمی اے، تے نال ہوا وی چنگی وگدی اے۔ کرم والا اوجھریاں کھا کھا کے اج فل ہوئے اے۔ اے لو جناب، اسی حویلیوں گھر آ گئے، نہاتے دھوتے آں، کپڑے چینج کیتے نے، پل والا آ گیا۔ میں پل دی کیٹ شیٹ لئی۔ پل تے جناب پوریاں رونقاں لگیاں نے اس ٹائم عید والے دن۔ ہاں جی، ویکھیا جی، شغل میلہ واہوا لگیا، بزرگ بیٹھے نے اپنے سارے۔ ہاں جی، گپ شپ لگ رہی، پورا ماحول بنیا۔ ساجد نائی ادھر کھڑے۔ کی حال اے ساجد، ٹھیک اے؟ شکر اے اللہ دا۔ اچھا۔ ہاں جی، ادھر منشی ہوری بیٹھے نے۔ منشی جی، کی حال اے؟ ٹھیک ہو؟ سناؤ، کی حال اے؟ صحت طبیعت ٹھیک اے؟ فٹ ہو؟ فٹ ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ ادھر جناب اپنے چاچے ارشد ہوری بیٹھے نے۔ میاں صاحب، کی حال اے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ او بیٹھے آں تے بس۔ اچھا، کتے چلے تے نہیں، بس the wait کر رہے ہو؟ چلے ہن نماز پڑھن۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ لو جی، اس پہلے شمریز نے پھٹا لایا، پتہ نہیں برگر شرگر بنانے سو۔ ہیں؟ سوئے تے اپنا ہی میاں جی مزہ اے جی، نال پانی ٹھنڈا ٹھنڈا، تے نال دکان اے، تے نال بوتلاں، تے نال پکوڑے، تے نال برگر۔ ہاں جی، ادھر کلفیاں والا آئی جاندا۔ ویکھو۔ لو جی، ادھر تچی کھڑے آ تے کونی کچھ شاید دسدی پئی اے۔ کپڑے کپڑے دس رہے نے۔ صحیح گل۔ اچھا۔ اے لو سوئے دا پانی اے نال ٹھنڈا ٹھنڈا، تے نال دکانداریاں چلدیاں نے پیاں۔ ادھر جناب شبیر پیا آندا پوری لہر نال۔ تے نال چاچا ریاض وی۔ آ چاچا ریاض وی نال ہی اے۔ چھوٹے آ۔ آ شبیر دا تسی نا سٹائل ویکھو صرف۔ ڈولدا ہی آؤندا پیا، کدھر چلاں، نالے ہی ڈھوں اے۔ چلو جی، شبیر کولے پہنچ آئے، عید ملدا پیا شاماں ویلے۔ تے شامی ملے ہی مینوں ہنے تے۔ ہاں۔ ہور سر کیویں دا؟ ہاں شبیر، سنا، کی حال اے؟ ٹھیک اے؟ سناؤ سرکار، فٹ ہو؟ ٹھیک ہو؟ کی ہو رہیا؟ ویہڑا شیہڑا کھا آئے نیں آہندے۔ ویہڑا کھا آئے؟ ویہڑا کھا کے آئے، نہ بنا دے۔ نہ جی۔ ہاں، ہاں، صحیح۔ چنگے اتوں پلیٹ بھر کے۔ ہلو۔ ویہڑے کھا کے تے اوتھے بیٹھے آئیے۔ کون آ؟ عارف۔ اچھا، چاچا عارف، صحیح ہو گیا۔ توں کونی کھا کے آیا؟ میں اک دو ترے بوٹیاں کھا کے بس۔ نہیں، شوق نال تے آیا پیا، تیرے ویہڑیاں دی شوق ہے، مینوں شک آندا پیا۔ ایہہ ساری ٹیم اوتھے ہی ہے۔ اچھا، صحیح ہو گیا، چلو۔ ٹڈی شڈی واہوا کڈھی آ، ویکھی نا۔ ہاں، ہاں۔ آ ویکھیا جے وچھا کھادیا سی کہ نہیں؟ پورا لہر ہی بندا پیا۔ ہن لہر پوری نپی سکے۔ میاں صاحب نگاہ۔ ہور کون کون کھاندا رہے؟ چاچا ریاض وی کھادا ای؟ ہاں، چاچا ریاض کھا کے آیا؟ چاچا ریاض وی کھا کے آیا؟ ریاض کوئی نہیں کھانا۔ ریاض ختم۔ آہو، تاں ہی پولے پولے ٹردے نیں، پر جے کھادے ہوندا، ہن شکاٹے کڈھدے پئے ہوندے آ۔ ریاض پیا آہندا ختم ہو گیا، اوہ نہیں کھا۔ ریاض راتی تے پاسے ماردا سوندا۔ اچھا۔ صحیح ہو گیا۔ چلو جی، ادھر میاں اکرام صاحب آ گئے نیں۔ ہاں؟ او چلو، ٹھیک ہے جی۔ اچھا، صحیح ہو گیا، لو۔ ٹھیک ہے۔ میں قابو آ جانا۔ ہاں جی، اس ویلے مجھاں ویکھو فریش ہو رہیاں نیں ٹھنڈے ٹھنڈے پانی وچ۔ اس ویلے شمریز برگر لائے نیں۔ برگراں والے، برگراں والے بھائی۔ تسی آپوں ہی لائی آ، شوار نوں وی ہے نہیں، ہے وا۔ اچھا، ایہنوں رکھیے اُتے، بلنا ہے نا کنج؟ بلنے دا نہیں پتہ۔ تے اوہ تیل شیل کونی پاندا، سوئے چ پانی تھوڑا کو تے چھنڈا دیندا ای۔ نہ جی۔ نہ۔ چھنڈا دے لا سو۔ چھنڈا دے لا سُتے۔ نہیں، مذاق نہیں آ۔ ہاں جی، برگر جناب پئے نیں، ویکھے نیں برگر۔ برگر چاہیدا، شوارما چاہیدا، کی شے چاہیدی؟ ہاں جی، گاہک مڑے آ گئے نیں، پچھ لینے کی لینا نیں۔ آ جاؤ۔ کی لینا جی، برگر شوارما؟ نہیں، فیر دسو تسی، مذاق کردے ہو اگوں۔ کرن لگے نیں، ایہناں کول کوئی کم۔ لو جی، ادھر دکاندار وی آ گیا تے کرما گاہک تے ویکھ کنج کھڑی ہے، وے رش پیا، توں اندر جا کے بہہ رہنا، توں یار چنگا دکاندار ہے۔ اندر گیا، اندر گاہک بھڑکا گیا نا۔ ہاں، ہاں۔ دو گاہک اندر ہے، انہاں نے بھڑکایا۔ دواں کی آ جاندا ہے؟ ہاں، میں تسی کنے پیسے دتے سو؟ 10 روپے پیا دیندا ہے۔ ہلا، صحیح دساں نا، کی لبھنا سو؟ این دساں میں لبھ سکدا وے۔ بند کر سڑی۔ بس مکھیاں کھاندیاں پئیاں اُتے، کرماں والیا، کوئی شے رکھ جانی ہے تو۔ نہیں آسو۔ اتے ٹکڑا بنے آ نا۔ ہلا، ہلا، کونی رکھیا، کونی جے گیا۔ ہلا۔ ہلا، دساں دا کوئی لبھنی، لے لے۔ ہی لبھ سکدا وے۔ نہیں، مذاق اے نہیں سو لینا۔ تیرا کم کی ہے؟ او پاپڑ لے، توں لے لو، او تو لو۔ پاپڑ او تو لو۔ پاپڑ لینے نہیں تے اتھوں جا کے لے، اتھوں دساں دی شاید ہے۔ سارا سسٹم وچ ہے۔ توں بلدیہ ہے، تینوں چاہیدا نا۔ ہاں، میں کیہڑے بلدیہ چ آں؟ او سدھا سکوٹر کتھے؟ سکوٹر آرام کر رہے۔ اے لو جی، شمریز دا تے گاہک آ گیا مڑا برگر لین۔ برگر لینا شوارما؟ ہاں، برگر لاوا مڑے دا ٹائٹ جیہا کر کے، صحیح ہے۔ اگے تے صرف آنڈا لا کے دیندا، اج ویکھیو کس طرح برگر لاندا۔ اوہ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔ ہاں جی۔ ہن تے وچ اوہ چکن ہی پا چھڈنا سرکی نے۔ اگ تے لا لے، ٹھنڈے اُتے سٹی آونا سرکی۔ ہتھ تیرے کمدے نیں برگر لانے، توں یار چنگا بندہ ہے۔ چنگا دکاندار ہے۔ ایہدے چ ہتھ کاہدے کمنے نیں؟ اے لو جی، آنڈا پے گیا۔ پہلے نمبر تے آنڈا پے گیا، فیر کی پانا جی؟ تھوڑا جیہا لون۔ اچھا۔ جیہنوں کہندے نیں کالی مرچ۔ اچھا، صحیح ہو گیا۔ ہن ایہنوں تھوڑا جیہا پھینٹ لو۔ اچھا، ہور کی پانا؟ بس آنڈے تے ہی؟ بس آنڈے تے گزارا کرنا کہ؟ نہ یار۔ ہن دوجے سودے تے پانے نئیں نا مصالحے، معدے وی خراب ہوندے نیں۔ اچھا، گھر دے اتھے آ جا جتیاں لے کے میرے مگر ہو جان۔ صحیح ہے۔ چکن ہی پاؤ نا، چکن نہیں پاندے کہ کونی پاندے؟ جی، پا دینے آں، ایہدی کیہڑی ٹینشن دیو۔ اچھا۔ بھائی جی، آ جا دی قسم۔ چکن تماشا۔ اے لو، چکن ہی پے گیا تیرے برگر ہی، صحیح ہو گئی، خوش ہن؟ لالا 50 ہور دے۔ اوہ تے لینے سن نا، ہن تے 200 دا بن گیا، اگے 150 دا دینا، ہن 200 دا برگر بن گیا۔ ایہدے وچ دال۔ اچھا۔ تے کیہڑی ہے؟ دال تے نال دال۔ ہاں، بالکل۔ جی، چنے دی دال ہے تے نال مونگ پھلی۔ وچ قیمہ کیتے آ بریک۔ ایہہ چوکھا موٹا ہے تھوڑا جیہا، شوارمے والا۔ قیمہ کیتے آ۔ اے لو جی، ادھر باوے ہوری پریشان ہی ہوئے نیں، پتہ نہیں کیہ گل بن گئی نیں۔ کی حال ہے جناب؟ ٹھیک ہے، سناؤ۔ ہاں جی بابا جی، کی مسئلہ بن گیا؟ اچھا، ہاں، تیل پوا دینے آں سرکار، کی ہو گیا اج؟ ایتھے آ گئے، پہلے برگر کھاؤ، ہاں، ایتھے تے بعد تیل پوا کے دینے آں تہانوں۔ کھانا جی برگر؟ نہ، نہ۔ اچھا۔ نہ، ترے شیواں وچ توں کوئی نہیں کیتیاں۔ ٹھیک ہے، آ۔ ہیلو سرکار، ہن کر لینے۔ زبان وچ پا چھڈے نے، تینوں پتہ ہی نہیں لگا۔ اوہ فیر میرے فل ہو گئے برگر۔ فیر پچھے ہتھ توں نہ پا۔ دوبارہ لاؤ۔ اے لو جی، برگر ریڈی ہو گیا جی۔ کھانا ہی یا گھر کھڑنا ہے؟ نہیں، کھانا ہے کہ اسی دو بھراواں تے بہہ کے کھانا کرسی تے، کہ گھر کتھے کھڑنا؟ ہاں جی، کھانے آں، بہہ کے کھانے آں دوویں بھرا کے۔ اینے رش وچ توں جی واہ مادی، میں گھر جا کے کھانا ہے۔ ایہدے ٹوٹے کون نہیں کرتے؟ ایہہ لو، ہاں، ٹوٹے وی کر دینے۔ چھ ست کر چھڈ۔ کوئی گل نہیں۔ ارے سرکی، کیا کیا تو نے؟ ارے ٹوٹے انج کری دے۔ یار چھوڑ۔ اصل انہاں دی چھری نہیں نا لوائی آئی۔ اے لو جی، رش پے آ، ویکھو۔ لینا کسے وی نہیں، اونجے کھلو کے تماشا۔ کنے بندے کھڑے نیں کولے۔ انہاں ہن گھنٹہ سوچنا پینا۔ کے کے لینا جے؟ پہلاں چسکا لینا جے صرف۔